راش کر اجے سر اٹھنے جی اجے 20,000 دی ہو جی 12,000 دی ہاں ودا کم ذات بہت صحیح وال ہاں ودا کم دے مے دا دا جی رشکے ملے دا ہم کر پنجاب نہ راولو اوریجنل سایوان نہ راولو سایوان ذات او دا پیڑے کی گنے کی یہ جی دا لگا قسم قسم خبر دا بکرے بکرے خبر دا سو دو سیر کی سو سیر کی لگا دا دے کی بڑے ٹولو کے خزا پکے کم ہو جائے میرا خجی دا سایوان دا بعد دین ویژن دی او گونا کڑو گٹی ہاں دین او گونا گٹی ہاں اس کا سندا کیڑا شروع دی شانتی ہاں ہاں دا جی گران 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 ما پکے سو پوری اور جی گران گران ما پکے شتا قسم قسم اور ولاڑا 20,000 منگا پے کو کیا گزارا بو کو سا سو لگا پارا ہاں ہاں جی دا دی خواجہ دم ستا سو دی نجی نا دا سم نا مرگی نا ہوستا ہاں دا گڑا نو سرے تو نو دے گڑا نو جی یار دتی 15,000 تے کدا لکھی ما ہاں ہاں دا لکے چھڑا دی لکے دا لکے والا گڑو دے کی صدا گئی یار جی دی لکے والا دا گھر سے نی دی دا پے غرو نو مرن کے پائی قدن نم پای خدا اصل غر دا پارا خودی مطلب پا غر حتی شو آگا نمور دو داگی دا بلکی گڑا نگی اپا غر من نشک حتی نو آگا من نر آگو دا اصل صحیح دور تا اس چکر ہوا ہے منڈے جا سا را را دے کنا جا سا دور دام ستا سا دور یہ جی دا زمین مشہ راوست دی ہاں